اے فانی جہانے اتھے کہ نہیں رانا کلمہ نبی دا ہاں کلمہ نبی دا عمران دا گانا اللہ اکبر کبیرہ ایت قبلہ امام اہل سنت دے دادا جان مفتی محمد رضا علی خان صاحب نے جنہوں میرے رب نے اتنا اخلاق دا پیکر پیدا فرمایا اتنا اخلاق دا پیکر بنائے کہ جناب والا کافر عورت بھی اخلاق ویکھ کے کافر لڑکی بھی اخلاق ویکھ کے کلمہ پہ پڑھ دیئے اللہ اکبر کبیرہ میرے محبوب دے پیارے غلاموں اعلیٰ حضرت سرکار دے دادا جان مفتی محمد رضا علی خان صاحب اور آپ دے والد گرامی جنہ دا نام مفتی محمد نقی علی خان صاحب قبلہ امام اہل سنت دے والد گرامی آپ سرکار نے امام اہل سنت دی ولادت تو قبل ایک خواب ویکھے آئے تے آپ اپنے والد دی بارگاہ دے اندر پہنچ گئے امام اہل سنت دے باپ نے خواب ویکھے تے امام اہل سنت دے دادا جان دی بارگاہ دے اندر پہنچ گئے عرض کر دن اے سونیا میں فلاں خواب ویکھے اس خواب دی تعبیر کیا ہے امام اہل سنت دے دادا جان نے فرمایا اے بیٹا نکی تو تے مبارک باد دا مستحق ہے تیرے لئی بشارت ہے تیرے لئی خوشخبری ہے اے بیٹا نکی تیرے رب نے تینوں ایک بیٹا عطا فرمانا ہے جڑا بڑا سعادت مند ہونا ہے بڑا نیک متقی ہونا ہے بڑا صالح ہونا ہے اے بیٹا نکی تیرے رب نے تینوں پتر عطا فرمانا ہے جڑا جناب والا اس قدر علم دا سمندر ہونا ہے جس نو رب تعالی نے اس قدر علم دا سمندر عطا فرمانا ہے کہ جس دے علم دے سمندر دے نال مشرق تو لے کے مغرب تک کثیر لوگوں نے سیراب ہونا ہے اللہ اکبر کبیرہ میرے محبوب دے پیارے غلاموں غور تے کرنا والامام اہل سنت خواب دی تعبیر بن کے دنیا دے اندر جلوہ گا